ہاں ہاں، تے نہیں میں آمدا پیاں۔ ایدے آؤ نا جناب۔ کی اے؟ اچھا، کی اے؟ میری واری کی اے؟ تیری واری آکھے کی اے؟ توں مینوں ایہہ دس احمد شیرو، میں تیرے اگے بولدی نہیں یا اس گھر وچ ودی آں چپ کر کے، تے اوندا توں ناجائز فائدہ اٹھیندا پیا۔ تے کی ہویا؟ تینوں کوئی نہیں پتہ کی ہویا؟ ہویا تاں کجھ وی نہیں، سب صحیح سلامت اے، اوویں اپنی جگہ تے عرشہ۔ مینوں تاں نہیں لگدا۔ آ گھر ویکھ، اوویں اتھے ہی اس جگہ تے، مینوں ویکھ، آپ نوں ویکھ۔ گلاں کیویں کرنی ایں نادیہ؟ مینوں شک پوندا اے بھئی توں مینوں سمجھیا ہویا اے بھئی میری سوانی بے وقوف تے پاگل اے، ہے نا؟ توں ہن سمجھی رکھیں تاں وکھری گل اے، میں تاں اپنی سوانی تینوں سمجھیا ہویا اے تے سب توں اہم رشتہ میاں بیوی دا ہوندا اے، او تینوں سمجھیا ہویا اے۔ تیرا ادھیاں راتی نوں آونا، تیرا ساجرے نکل جاونا، ایہہ کوئی چنگی گل تاں نہیں احمد شیر۔ نادیہ۔ میں تیرے پیو نال وی گل کیتی اے، لیکن مینوں لگدا اے بھئی اوہنوں وی میری گل دی سمجھ کوئی نہیں آئی۔ میں ایتھے ودی آں نا، تے میں کسے گل دی وجہ توں ودی آں۔ میں اپنے پیو دی، اپنی ماں دی قبر نہیں پنوانا چاہندی، ٹھیک اے نا؟ میری گل سن نادیہ، شاید توں مینوں چنگی طرح حالی نہیں سمجھ سکی۔ ساڈے گھر وچ چینی نہیں لبھدی، ساڈے گھر وچ پتی نہیں لبھدی، ساڈے گھر وچ آٹا جیہڑا اے او نہیں لبھدا، ساڈے گھر وچ سرف صابن نہیں لبھدا، تے توں صرف عاشقیاں معشوقیاں تے ودا ایں۔ میں تاں لبھدا نا۔ اچھا، تے تیرا میں اچار پاونا اے؟ ویکھ، جیہڑے مشن تے میں لگا ہویا نا، ایہہ او دن دور نہیں اے جدوں میرا اک ناں ہونا اے تے مینوں دنیا جاندی ہونی اے تے تیرے گھر والے دا ہر جگہ تے ایں بلے بلے ہوئی پئی ہوسی۔ بلے بلے لتراں دی، ہے نا؟ اک تاں نا، جدوں بندہ کامیابی دی سیڑھی چڑھن لگدا اے نا، اپنے ہی لتاں چھکدے نو، اپنے ہی چھکدے نو۔ جی ہاں، اپنے چھکدے نے۔ میں بے غیرت بن جاواں، دلی تیری بن جاواں، تیری بھیٹو بن جاواں، مڑ تاں ٹھیک اے۔ نادیہ۔ جے اگر میں چیکدی ہاں، چلاندی ہاں، تے ایہہ غلط اے، ہے نا؟ نادیہ۔ توں کی چاہندا ایں؟ توں کیوں اپنا ہسدا وسدا گھر اجاڑوں ایں؟ کیوں خراب کروں ایں؟ کیہڑی شے نال گھر اجڑدا پیا؟ تینوں اس چیز دا پتہ اے بھئی میرا ماں پیو بھاویں مویا ہویا اے، میرا بھرا ملنگی میرے سر تے ہے ہی۔ جس دیوار میں اوہنوں دسنا اے یا اوہدے تیکر خبر اے اپڑ جانی اے، اس دیوار پتہ نہیں احمد شیر کی ہو جاونا اے۔ میں فی الحال جیہڑا اے نا چپ آں تے مینوں چپ رہن دے، باز آ جا۔ ایہہ جیہڑیاں رناں دے مگر توں ودا ہویا ایں یا رناں دے مگر ٹریا ودا ایں لاسیاں طرح، اس کم توں باز آ جا۔ ہن بھونک نہیں، میں کس واسطے ودا ہوناں؟ کس واسطے ودا ہوندا؟ میرے واسطے ودا ہوندا؟ میں تینوں آندی آں ادھیاں راتاں نوں آ۔ میرا انہاں دے نال لنک صرف آ ٹک ٹاکاں تائیں ہوندا اے۔ او واہ۔ ویڈیو میں انہاں دے نال بنائینا۔ ہن انج کردی آں، میں وی کسے ٹک ٹاکر نوں پھا لیندی آں، اس نال میں وی گل کردی آں۔ عورت ایں تے عورت چار دیواری دے اندر چنگی لگدی اے، باہر۔ توں وی میرا مرد ایں تے میں تیرے نکاح اچ آں، سمجھ آئی نا؟ میں وی پورا پورا حق رکھدی آں تیرے کولوں پچھن دسن دا۔ تے پچھو، میں تینوں دسیندا پیا میرا۔ تیں آندا بیلی اے مزمل، تیں آندا بیلی اے۔ ہن اس کی آکھیا؟ او آیا میرے کول، اس مینوں تیرے سارے کارنامے دسے۔ لکھ لعنت ایسو، اس میں اگے ہی گل کیتی۔ توں آنا ایں، مزمل نال میں چنیوٹ جاواں، مزمل نال میں فیصل آباد جاواں، مزمل نال میں میانوالی جاواں۔ ہٹ کے، مزمل اپنے گھر بیٹھا ہوندا اے، اک منٹ، مزمل اپنے گھر بیٹھا ہوندا اے تے احمد شیر او وڑیا ہوندا اے کھوڈ اچ۔ ہن میری سن لے۔ مزمل جیڈا شیطان اے، توں جاندی نو۔ اس مینوں اگلے نے آکھیا بئی تہاڈی میاں بیوی دی میں لڑائی پوا دیواں تاں مڑ۔ میں آکھیا کدی ہو ہی نہیں سکدی، میرے تے اوہنوں اعتبار ہی انا اے۔ ہن مینوں انا اعتبار، شیطانی جان کے ہتھ توں لائی اے۔ انا اعتبار ہن تیرے تے کوئی نوں رہیا، تے نہ میں تیرے تے انا اعتبار کرنا اے۔ پچھے رہ گئی مزمل دی گل، بھئی اس تیرے نال شرط لائی آ، تے اس تینوں آکھیا بھئی میں تہاڈے گھر اچ شیطانی کھداونی۔ جیہڑا بندہ سچا ہوندا اے نا، او ہمیشہ سانوں شیطان لگدا اے۔ جے ہن مزمل آ کے تینوں آکھے بھئی میں تاں شغل لایا تے مڑ؟ اچھا۔ ہاں۔ مزمل نوں لے آویں مڑ۔ مزمل مینوں بھین سددا اے، میرے اگے او جھوٹ بول ہی نہیں سکدا، میرے نال او مذاق کر ہی نہیں سکدا۔ چلو، مزمل لیا۔ ہن کدھر جاؤں اے کالے بانے پا کے؟ میں بوانے تائیں جاؤں گا۔ میں بانے تیکر جاواں، بانے ہن کی پیا ساڈا؟ اے بوانے توں علاوہ تینوں کسے شہر دا ناں نہیں آندا۔ اللہ کرے تے میں تاں آندی آں برباد ہوون، اجڑ جاون، جیہڑیاں دے مگر توں ودا ہویا ایں۔ انہاں چوں کجھ نہ لبھنا، کجھ نہ لبھنا۔ میں تیرے ابے نوں وی ایہہ گل کردی آں۔ نوک پٹی گئی اے، اوکھی بند ہونی اے۔ ہاں، نکل، نکل اگاں۔ جا کے اتے ماریں بوکھراں شوکھراں تے نالے منجیاں منجیاں پاویں۔ پھٹے لعنت اے میری زندگی تے، تیرے نال شادی کیتی اے۔ مرد بنیا ودا ایں توں۔ تینوں شعور ہی کوئی نہیں۔ پتہ نہیں ایندا پیو کدھر گیا اے، مینوں تاں اوندی کائی نہیں سمجھ۔ اج ایہہ بندہ آ لوے، اس نال اج میں کسے پاسے لا کے چھڈنی اے۔ ایہدے کول میں پچھنا اے بھئی میرا پیو اے، توں مینوں دس، مینوں اس دے واسطے پرنا کے لیاندا یا؟ پٹاں تاں منہ جاندا اے، روواں تاں اکھیں جاندیاں۔ اس بندے توں میں تنگ تے ذلیل ہو گئی ہاں۔ یار، ملک سندا پیا، کی ہے کی؟ اچھا، مینوں کی اے؟ توں مینوں ایہہ دس، میرا پیو، میرا کی قصور آ؟ کی ہویا کی؟ جس دی مینوں سزا ملدی پئی اے۔ میرا پتر، کی ہویا کی اے؟ میرا پیو، ایہہ مینوں دس، اس گھر وچ مینوں کیوں پرنا کے لیاندا آ؟ مینوں تیری شوق اے بھئی میری دھی سوہنی اے، میرا پتر نالے میری بہن دی دھی اے، اس گھر وچ سکھ لیسی۔ ہیں؟ ماما، میری گل سن۔ میں نا ہن ذلیل ہوئی ودی آں، اس پتر نوں سمجھا لے، اس پتر نوں پٹا پا لے تے بہتر رہی۔ نہیں تاں مڑ ایہہ نہ ہووے میں مامے تے بھنیئی والا رشتہ بھل جاواں۔ او تے ہویا کی اے، میں کہ ایہہ جو دمی نکلدا اے، شامی آندا اے۔ ایہہ کی کریندا اے باہر؟ او بیلیاں ساتھیاں دے کو ٹک ٹاک کر جایا اے۔ اچھا، ٹک ٹاکاں ضروری ہن یا گھر دا نظام چلاونا ضروری اے؟ اسی جو بھکھ تے مردے پئے آں، لیرو کھاندے پئے آں بھکھ تے، سانوں اک ٹائم the لبھدا اے، اک ٹائم the نہیں لبھدا۔ اسی حیران تے پریشان آں۔ اس بندے نوں کوئی تمیز اے؟ اینوں کوئی سینس اے؟ میرا پتر، میں ہن سمجھائنا، ناراض نہ ہو۔ میرا پیو، میں تیری وجہ توں چپ آں، تیری وجہ توں سب کچھ برداشت کیتی آئی آں ہن تیکر۔ میری ہن برداشت دی حد ختم ہو گئی اے۔ کل نوں میتھے اولاد وی ہونی اے۔ اولاد جس ٹائم ہو گئی، انہاں نوں میں کی دساں بھئی تہاڈا پیو کی کردا؟ مڑ اپنے ابے دیاں ٹک ٹاکاں ویکھسن۔ او نہیں، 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 اللہ معافی دے دے، ایہہ گل کائی نہیں، تے میں ہن سمجھائنا، میرا پتر، توں ناراض نہ ہوئی۔ او نہ سمجھ سکدا اے تے نہ او سمجھنا۔ اوقات تاں اوندی اتنی اے کہ بھئی، دمی نکلدا اے تے شامی آ وڑدا اے۔ دمی نکلن واسطے 100 روپیہ پٹرول دا میرے کولوں لے کے جاندا اے۔ مڑ جیہڑیاں بہناں تے ماواں ول جاندا اے، انہاں کولوں لیا کرے، او نہیں سو دیندیاں۔ اگلے دن میں ایہا گل ہن کیتی، میں کہا، بے غیرتا، بندے دا بچہ بن جا، بندے دا بچہ۔ الٹا میں گل کیتی اے تے او مینوں آہندا پیا اے، اچھا، میں صرف ٹک ٹاکاں انہاں نال بنیندا، ٹک ٹاکاں بنا کے میں گھر آ جاندا۔ لعنت اے میری زندگی تے، لعنت اے تیری زندگی تے، بھئی تیرے والے بچے ہوئے کہ نہیں؟ جس ٹائم تیرے بچے ہو گئے، توں انہاں نوں کی منہ وکھیسیں، کی انہاں دا مستقبل ہونا اے؟ مڑ انج کردی آں، میں وی ٹھمکے لیندی آں، ٹک ٹاک جے بنیندی آں۔ او نہیں، نہیں، اللہ، میں بے غیرت ہاں؟ او میری تاں دھی اے، ایہو جیہا کم اساں ہن وی اس کی کم کیتا اے؟ استری ہویا پیا سو سوٹ، ہاں۔ او چا پایا سو تھلے سوہنی کھیڑی کالے رنگ دی۔ ہر شے میچنگ کر کے تے صافا چیندا آیا تے عینکاں کڈھدا آیا تے سلام علیکم۔ تے ہن اے گیا کدے؟ مینوں تاں نہیں پتا کدے گیا اے۔ میں تاں ایہو گل کیتی، کتی اکھے بھوں کڈھی بیٹھی اے۔ اس کتے دا منہ بند کوئی نہیں ہونا۔ میں تاں جاندا۔ چلو، میں اج اودے نال آمدا اے نا، اج تیرے سامنے اودی بے عزتی کریساں تے نہ گھروں باہر نہیں نکلنا۔ چلو، اونوں آپے کریں یا نہ کریں، میں سٹی ہوئی اے تیرے تے، سمجھ آئی نا؟ جے اگر او تیری گل تے لگ گیا، تیری گل سمجھ گیا، مڑ تاں ہے ٹھیک۔ ہاں۔ نہیں تاں میرے کول 100 طریقے ہن۔ اینوں سائیاں ایندا پٹا پیسن بھئی ایہہ زندگی یاد رکھسی۔ کو میرے دھروں ویکھ چا، میں اودے نال آپے ماموں، میں تاں ولوں ویہندی آمدی ہاں۔ کر لینا میرا پتر، کر لینا، ناراض نہ کر میری سوہنی دھی۔ چلو، باہو، میں بھرا ولوں ہوئی آواں بھج کے۔ چلو، ہوئی آ میرا پتر۔ اوئے ہوئے، پتہ نہیں اج طبیعت نوں کی بنیا کھلا، ہتھ پیر ایں گھٹے کھلے نوں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ میں اگے تاں میری بالی ٹری ہوئی اے کدوں نہ کدوں۔ تیریاں کیویں آندراں بجھ گئیاں؟ بھائی، لے بھرا، پتہ ای، بھیناں نوں ویکھ لے تاں ہاں ٹھر جاندے نے، کیہڑی گل اے؟ اے تاں پتہ لگ گیا ای۔ دل بجھ گیا بھئی بھین میری کدی نہ کدی ٹری ہوئی اے۔ تے اے تیرے دل کوئی نہیں بجھیا بھئی میری بھین نال اتھے کی کواہ ہوندی پئی اے؟ کیویں گلاں اج کریندی پئی اے؟ تے او کیوں، او کی لڑے بھڑے ہو؟ کوئی نہیں سے لڑے بھڑے۔ تے مڑ کی میری اس گھر وچ کوئی سنیند منیند اے؟ کیوں، اس گھر دے وچ توں اے ساری سرداری تے ہے تے۔ کیہڑی شے دی اتھے سرداری؟ بھکھ دی؟ جیہڑی اتھے بھکھ اے۔ توں کم کریندا نہیں؟ کیہڑی شے دا کم کریندا؟ تاں دا میں تاں، میری تاں تقریباً دیہاڑی 2-2، 3-3 ہزار اے۔ او ٹھوٹھ وی نہ ہو، ٹھوٹھ وی نہ ہوندی۔ سارا چپارا بھونکدا ہے، او ٹک ٹاکراں دے مگر بھجدا ہے، بھئی شورا کدوں ڈھی جاوے۔ تے ہٹ کے شامی آ وڑدا ہے، کدی راتی 11 وجے تے کدی راتی 12 وجے۔ تے دمی جس ٹائم مڑ تیاری شیاری کر آندا ہے تے نکلدا ہے، اس ٹائم آہندا ہے، "نادیہ، میری سوہنی سوانی، میری جان، میرا ماہی، 100 روپیہ تاں دے مینوں، میں پٹرول پوا کے بھوانے جانا ہے۔" تیتھوں لیندا ہے؟ جی آ۔ ہاں، کیا بات ہے، واہ بے اے مرد بنیا ودا ہے۔ خدا چٹ، اوہی تے ٹردا ہووے تے معلوم اے نہ جیویں بہوں وراثت دا مالک ہے۔ میرا بھرا، میں اس بندے توں اکی تے تھکی ودی، سمجھ آ؟ پال دے ہیٹھ رکھ، توں اے ونجائی جانی۔ میری ہن پہلے سن۔ سو آکھے میں دینی آں۔ ونجائی میں اونوں ذری تے بور کوئی نہیں جاندی۔ او پہلے دیاں دا وگڑیا ہویا، سمجھ آئی؟ تے اے جیڑا اونوں چسکا پے گیا نا ہن اے ٹک ٹاکاں دا تے اوراں پراں، اے اونوں بہوں بھیڑا چسکا پیا ہے۔ ہر رن نال اوندی ٹک ٹاک ہے، ہر مرد نال اوندی ٹک ٹاک ہے۔ کدی کدئی لاس تے، کدی کدئی لاس تے، صرف آ پیا ہویا ہے کھاون پیون تے، بھئی باہروں چنگا چوکھا کھادا پیتا، نالے چار سنیہے دتے، نال کسے دی۔ ہلا، سنیہا تے وی گل ہے۔ جی ہاں، سارا کجھ کردا ہے۔ سارا کجھ کردا ہے۔ ہلا، توں مینوں اے دس کملی بہن، اوس رناں تاں پتہ نہیں کیڈے کیڈے کام کار، تیتھوں جو اک بچو جا نہ پہ ٹھیک ہوندو ہے۔ تے میں ہن تیرے کول اسے وجہ توں آئی ہاں۔ تے جدوں میں جاونا ہے نا۔ میں اوندے پیو نال ہنے کیتی۔ ہاں۔ ہن میں آکھیا بھئی اپنے پتر نوں پٹا پا لے، اینوں سمجھا لا۔ اگر اے سمجھ جاندا ہے تاں ٹھیک ہے، نہیں تاں مڑ مینوں بڑے طریقے آندے نے اینوں سمجھاون دے۔ میں صرف تیرے مگر نہیں پیا جانا، نہیں تاں میں جے لگیا میں تے دکھیا دلیاں بھن۔ میرا بھرا، سمجھ گیا، واہ بھلا۔ میں اپنا ہسدا وسدا گھر نہ منہ اجاڑنا چاہندی، لیکن مینوں نہیں لگدا بھئی اے بندہ اپنا ہن گھر وسانا۔ نیج وی نہ ساڈے واسطے وسائے نو، اجڑ پجڑ جاوے، ایڈے نہیں کھاندے بندے۔ جیڑا رن توں پیسے لے کے کھاندا، او سنگا کوئی گندا بندہ ہے؟ انہاں نوں شعور کوئی نہیں، تمیز کوئی نہیں۔ او جاندا ہی میرا ماما ساڈا، او دھی دے بوہے تے، دھی اتھوں بھر دیندی ہے بوتلاں دودھ دیاں، او لے آندا، او چار چار دے او پیندے رہندے نے چاواں بنا کے۔ کم لدھا تاں ٹھیک ہے، نہ لدھا تے تاں وی کوئی نہیں رولا۔ سچی تاں پچھے نا، جیڑا تیرا سوہرا چمڑا ہے نا، مینوں بمدا ذری وی۔ وے اسے دی گل میں کردی پئی ہاں، بھئی او نکل جاندا ہے۔ بھئی چلو کوئی ادلے نوں منہ مار، ادلے نوں منہ مار، ادلے نوں منہ مار۔ جے لبھ گیا کوئی کم تاں ٹھیک ہے، نہ لبھا تے چپ کر کے او وی پتر طرح گھر وڑ آندا۔ میری گل سن، توں ہن جا گھر، مینوں میرے کول اتھے آون دے میری بہن، انج نہ اج میں پھلے پھلے تے مائیاں مائیاں کر چھڈاں۔ میرا بھرا، میں تیرے کول اسے وجہ توں آئی ہاں۔ بھئی اونوں سمجھا توں، اوندے پیو نوں وی میں آکھیا توں وی سمجھا۔ اگر سمجھ گیا تاں ٹھیک ہے، نہیں تاں میں اس بندے نال ہن رہنا ہی کوئی نہیں۔ میں نک تے ہوئی ودی ہاں۔ اگے تاں باہر دی ہتھ تکر آن چیزاں تاں ٹھیک آن، ہن او ٹک ٹاکراں جیہیاں ساڈے گھر وچ وی آندیاں۔ اے کدے سکھیا جیڑا کنجر خانہ ٹک ٹاکراں؟ توں چھڈ انہاں ٹک ٹاکراں، توں بس کر۔ اونج بڑے فیمس ہویا ہویا ہے۔ اونج بڑے بندے نو، اسی تاں بڑے ویکھن دے بگلے تے مچھیاں دے ٹرکا۔ اوئے، ہے نہیں سنجے بڑنجے اس طرح دے۔ توں اک واری جا، میں اک واری مینوں اتھے آون، توں اک واری، اے نہ نالے میں بھرا گئی ہاں۔ میں جاون دے تے میں اوندی انج انج کھول کے آ جاؤ۔ واہ بھائی واہ، اے تاں سانوں بدھو بنائی ودے ہو۔ تینوں اج آون دی کوئی نہیں لوڑ۔ حالے اوندے میں پیو نال کیتی ہے نا، اوندا پیو اوندے نال کر لوے، اس توں پچھے اگلا قدم۔ مینوں میری بہن توں روندی نوں برداشت ہوندی۔ اونوں کوئی لبھ گئی نا، تے مینوں وی کوئی لبھ جاسی، میں مڑ ایڈی نہیں۔ میں میری بہن روندی کیمیا کر کر کے تیرے پیراں دے ہیٹھ وگیساں، کی سمجھی وتن؟ اے کوئی نادیہ دی خصمی کائی نہیں، اس تے ملنگی بھرا تے اٹھاں ورگا۔ اچھا، ٹھیک ہے بالا، میں جاندی ہاں، تیرے نال ہی او گل کرن آئی ہاں۔ توں جا، توں اج مینوں آون دے، مڑ آپے ڈٹھا جاسی۔ میں تینوں دساں تاں وی اج نہ۔ چلو، توں دسی مینوں تے، انج ہے نا۔ اگلا پتہ لگ لوے نا بھئی اوندا پیو کی کردا ہے۔ او جیڑا ساڈا ماما ہے نا، او ساڈا ماما مینوں نہیں صحیح لگدا۔ او وی مینوں لگدا ہے بھئی پتر نال رلیا ہویا، میرے منہ تے میرا من مندا ہے، پتر دے منہ تے پتر دا من مندا۔ بس صحیح او گل ہے۔ اچھا ٹھیک ہے، میں جاندی پئی ہاں، نہ کھپدا رہویں۔ کی نہ سمجھنا، سور کی جانن سلاما نوں۔ انہاں نہ میری بہن سمجھنا، اے ٹھڈے دے گٹی اس طرح دی آئی، بے وقوفاں طرح بازاراں چ نی کھاندیاں طرح ادو دا ایں تے ہن رناں کول پیسے لے کے کھاندا ہے۔ لکھ لعنت تیری کمائی تے۔ ہن آکھے میں 3000 کمائنا تے ہن پیاں دی میری بہن میں سنے دیندا ملکاں دے۔ بھائی یار، موٹر سائیکل کوئی نہیں، موٹر سائیکل آندا ہے نا تے ادھے گھنٹے تک میں چکر لینا۔ واہ ٹھیک ہے، میں آ جانا ادھے گھنٹے تک۔ لکھ لعنت اے، بلکہ گٹیاں لوی اے۔ ہن کی ہویا؟ چنگا توں یار ہیں، توں یار نوں غدار نکلیا۔ نہ ویکھ، آئی فون آلو میں لے لیا۔ صحیح ہے۔ تے ہن جیہڑی توں سانگیداری میرے نال گڈھی ہے نا، میں وی تیری بڑی میڈماں نال ویڈیو بنوائی ساں گیا تے بڑا تیرے فوٹو چھکوائی ساں گیا۔ ہویا کی ہن؟ ہویا کی؟ جیہڑی باجی گھر میرے گھت آیا، رن میری نوں پٹ آیا۔ پٹ کوئی نہیں آیا۔ ہاں۔ میں گیا ہم تیرا پتہ کرن۔ توں گھر آیا کوئی نہ۔ اگوں بھرجائی بیٹھی آ۔ اس آکھے بھلا تیرے کول ہک گل پچھاں؟ میں کہا پچھ۔ جنے توں مینوں کی سدا؟ میں کہا بہن۔ اس آکھے ہن توں مینوں ایہہ دس، میں جو تیری سکی بہن ہوواں تے توں سکی بہن دا گھر خراب ہوندا ویکھ سکدا ہے؟ اس ٹائم ہن میرا جیہڑا نا ہاں، تیری غیرت جاگ گئی۔ تے میں مڑ توں بھرا تینوں کوئی نہ یاد رہیا تے او تیری مڑ بہن بن گئی۔ او یار نہیں، اس ٹائم توں میرا، تیری میری یاری ہے یا او تیری ڈھیر لگدی ہے؟ یار، اے ہن اونوں بہن سدیا۔ توں بہن سدے ہی نا، ہن جا کے اونوں اوویں جا کے کوڑ مارنا ای۔ اونوں آکھیں میں تاں ایویں جان کے شیطانی کیتی آ لڑاون کان۔ او یار، اے کیہڑا، خیر ہے، ہوندا رہندا ہے۔ ہوندا نہیں رہندا، میرے گھر ایویں شکی جئی عورت ہے، اس چھکی رکھنا اسے گل نوں نپ کے۔ تیرا کجھ نہیں جاندا، جا کے تے اونوں آکھنا ای بھئی میں تاں شغل کیتا۔ ہے ہی تاں ڈر جیہا لگدا۔ مڑ ویکھ لویں، جے مچھ والے نال یاری رکھنی ہے نا، تے مڑ کرنا پونا، نہیں تے مڑ تیرا میرا بائیکاٹ ہی سدھا ہن۔ ہلا میں کرساں، اے دسو۔ ہاں۔ کوئی چھور شور پھسایا ہوئے؟ کس کان؟ پھلکے واسطے بڑیا۔ گل سن۔ ہاں۔ آمدی پئی اے چھوہر ہک ٹک ٹاکر ہے۔ ہاں۔ تے دو دینہہ اونوں رکھساں کول ہی تھئیں۔ ہاں۔ اسے دے بہانے اپنا وی سسٹم چنگا چلا لیساں گے، ٹکر پانی سارا۔ جیہڑے آ ٹھرکی شرکی پیسڑے ٹکے آلے نا، توں انہاں نوں ڈیل مارنی ہے پیا۔ میں کدوں مارنی ہے؟ توں انہاں نوں ڈیل مارنی پیا، من شیر نال نا۔ شیر چنگی ودھیا۔ او بھائی، میں کوئی نوں ڈیل شیل مارنی، اے تیرا اپنا کم ہے۔ تیرے کول اتنے بندے ہن، تینوں کیہڑی ڈیل مارن دی لوڑ ہے؟ ہلا میں آپے کر لیساں، روٹی دے ٹائم تے آ جاسیں آئیڈیل تے۔ ہاں، روٹی دے ٹائم تے۔ پکا؟ آئیڈیل چھڈ، کوئی ہن ول چنیوٹ عثمانیہ تے کوئی حساب۔ تینوں میں فیصل آباد شہر یار تے نہ لے جاواں؟ اداں ہی لے جا۔ چلو ٹھیک ہے، کوئی سامی ادوں دی پٹینے آں۔ چلو کوئی سامی پٹ تے کوئی گڈی گڈی ہووے۔ تے ہن جیہڑی مزملی میں گل تینوں کیتی ہے نا، سوانی میری نہ آکھنی پئی او ایویں مذاق کیتا میں۔ میں آکھساں تے کوئی گڈی گڈی والا ویکھیں۔ سچ میں تینوں دساں۔ ہاں۔ ٹک ٹاک تے دو ترے چھوہریں نال ہور چیٹنگ ہوندی پئی ہے، گل بات۔ ہاں۔ جے اگر انہاں دے چوں ہک ہی آ گئی نا، تیرے بھرا دی اتھے پورے علاقے دے وچ دماں پئیاں رہنیاں نا۔ او تاں مینوں پتہ ڈیلر ہے توں، شروع توں بچپن لا دا ڈیلر ہے توں۔ ڈیلر ہاں یا نہیں میں پورا؟ ہاں، پورا۔ پورا پورا۔ چلو ٹھیک ہے، نالے گل سنو۔ ہاں۔ کوئی ول جئی چھوہر میں نہیں پھسا دے تے کوئی کٹا کٹا کھوئی سکڑ میں۔ پکا؟ پکی گل ہو گئی۔ پکی پکی تیرے نال اوکے ہو جا۔ بس ٹھیک ہے۔ مڑ اے مائی خرچے نال کم ہوندے، مڑ او نہ ہووے بھئی توں بھکھ ننگ۔ ہک واری روٹی کھوانی، ہن بھرا کوئی توں روز روٹی کھادی کرنی۔ نہیں، چھوہریں خرچے نال راہندیاں، مڑ او نہ ہووے توں کوئی او ٹوٹی جیہڑا خرچہ نہ کراوے۔ اج دے دور خرچے توں علاوہ چلدیاں ہی نہیں۔ تاں کٹور لینی ہے توں بڑا۔ اے تاں مڑ تینوں پتہ ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چنگا۔ چنگا۔ آ میں شیرو، پتہ ہے مینوں وی توں ہی بڑا وڈا ڈیلر ہے۔ چلو۔ کدھر جاؤں ہے؟ شہر ہو؟ اچھا، ہک تاں جیہڑا ہے نا، واپسی آ کے مینوں ٹکریں، میرے کول گھر دیاں چیزاں لون آلیاں نو، تینوں پیسے دیساں، او مینوں اودوں لیا دینیاں نی۔ دوئے نمبر تے جیہڑا میرا گھر آلا ہے احمد شیر، اوندے تے توں پوری پوری اکھ رکھنی ہے۔ اوندے جیہڑے کارنامے نا، او نہیں صحیح۔ اس بندے مینوں نک تے کیتا ہویا ہے۔ میرا تے دل کردا اوندا نک وی وڈھی جاوے، اوندیاں اکھیں وی نکل جاون، اوندے کن وی کوئی وڈھ چھڈے۔ بھڑیا، تینوں میں دساں گل، او ٹک ٹاک بنیندا ای۔ توں اونوں ویکھیا ہے؟ کوئی نوں ویکھیا؟ آئے اپنے موبائل تے اونوں ویکھیں توں۔ او ٹک ٹاکاں بنیندا ای، ٹک ٹاکاں۔ تینوں نا میں پیسے دیساں۔ توں اوندے تے پوری پوری اکھ رکھنی ہے۔ آ گئی سمجھ؟ تے جے اگر اکھ نہ رکھسیں، مڑ میں تیری وی طبیعت صحیح کرساں تے اوندی وی صحیح کرساں، اوندی تاں ہوندی پئی ہے نا۔ او جدے جاوے، جدے جاوے، توں مینوں دسنا ہے۔ یا مینوں موقع توں پھداونا ای۔ ہاں، ہن جا توں۔ جلدی آ کے میری گل سنیں۔ بسم اللہ، بسم اللہ، آ گیا۔ اوہ، بہوں گرمی ہے۔ بہوں گرمی ہے۔ ایتھے گرمی لگدی پئی ہے، ادھر کوئی نہیں گرمی۔ او لعنتیاں والے کم چھوڑ دے، او لعنتیا۔ شکنجی دا گھٹ بنا چھڈدی نا، کدے گئی ہے؟ ہاں، کدے گئی ہے؟ ہاں، جیویں ہن تو رکھیا ہویا ہے نا پھلاں ریتی، او تینوں شکنجی چھوڑ، تینوں دو سوٹے پیویسی۔ تے او کی ہویا؟ غیرت کر لا، او میری موئی ہوئی بہن دی دھی ہے، او میری بھنیئی ہے، تے توں کیہڑا اوہدے نال حشر کیتا ہویا؟ کی کیتا ہویا؟ کی کیتا ہویا؟ ایہو جے کیتا ہی کجھ نوں۔ تے میں کی کیتا؟ اونوں ماریا ہے، کٹیا ہے، اوندے نال مندا بولیا ہے؟ الٹا او کھپدی رہندی ہے۔ میں تاں جس ویلے باہر نکلدا، شروع ہو جاندی ہے، میں چپ کر کے باہر نکل جاندا۔ آ میں شر ایہدے نال اون مار، اون کٹ، اون بھجا کڈھ، جیہڑی کوا توں کیتی کھلوتا۔ میں سارا پتہ۔ کوئی بھیڑا میرے ذمے تے لاوو بھئی، آ تے تیرے وچ بھیڑا ہے۔ چنگا تیرے وچ کیہڑا؟ اے کی کریندا رہنا باہر جیہڑا جانا چھوری نال، کی کریندا رہنا؟ تے ابا، اے کوئی نواں کم ہے؟ ساری دنیا کردی ودی ہے، ویڈیو بنیندی ودی ہے۔ اچھا، اے نواں کم۔ ویڈیو توں علاوہ میرا کسے نال کوئی تعلق واسطہ ہی نہیں ہوندا۔ پھر اے ہک دے نا، اے ٹوٹے تینوں چننے پونے۔ اے ہک دے گھر گھر نوں رہنا۔ اوئے ابا، اے قبرستان بن جاونے، میں ہن پیا آہنا۔ میری اک گل سمجھ۔ میں تے رکیندا رہنا، اس گل توں باز آ جا، باز آ جا، باز، توں کوئی نوں آؤ۔ میں شک لگدا ہے کہ رن جیہڑی ہے نا، مینوں مجبور کرو ہے، بھئی میں اپنی آئی تے آ جاواں۔ تے توں آ جا آئی تے۔ آپ تاں آپ بکواس کیتی رکھدی ہے، ہن پیو نوں ہی بھڑکایا اس سوچا میرے خلاف۔ بڑا آئی رات توں گھر رہنا، آئی رات۔ تے کی ہر ویلے او کوڑے دے وچ میں اتھے بیٹھا رہواں کمرے دے؟ بڑا گھر دا ہی کوئی اخراجات ہوندے نے، کوئی گھر ہی بندہ کما کے۔ ابا، تسی ودے نے۔ اچھا، میں بنا۔ چلدا نہیں پیا نہیں۔ او میں کتنے تائیں بنا، میں مر جاواں کل نوں تے مڑ کی کریسیں؟ اللہ تہانوں سکھ دیوے، ایہو جی گل نہ کیتی کرو تسی۔ ٹھیک پیا کرینا، جیہڑا کجھ پیا کرینا، آ میں شر تو ٹھیک پیا کرینا۔ ہک دن توں اے بڑا ذلیل ہوونا ہے، بڑا تنگ ہوونا ہے، بہوں مجبور ہو جاسیں۔ توں مڑ روونا ہے، مڑ اے وقت ہتھ نوں آونا۔ اچھا، اللہ وارث ہے تے اللہ کرم کرسی۔ چلو ٹھیک ہے۔ ایویں نہ کھپدے رہیا کرو، ٹینشن نہ لئی۔ میں نہیں کھپدا۔ ہاں۔ بڑیا، او میری بھنیئی ہے۔ تے میں کیہڑا پیا تہاڈی دشمن ہے؟ اونوں وی کجھ آکھیا کرو، ہتھ ہولا کیتا کرے۔ تے بڑیا میں کی آکھاں؟ توں سر دی گل کریں اوہدے نال تے تاں میں اسے کم وچ تہانوں ہک دن میں کوئی بن کے وکھیساں گیا۔ تسی آکھسو بھئی اے کم۔ ہاں، سچی گل ہے، توں تاں بٹ بن جاونا ہے۔ بٹ کیہڑی ہوندی ہے؟ نہیں، نہیں، بٹ بن جاونا ہی نہیں۔ زمیندار توں وڈا بن جاونا۔ او بڑا جیہڑی ساڈی اوقات ہے، اس وچ ہی اساں رہنا۔ ٹک ٹاک کر، مڑ اگاں توں لگ جاسیں، توں مڑ گڈیاں لے لیسیں۔ لینیاں ہی ہیں ہک دن لے۔ او توں جیہڑی میں گل پیا کرینا، توں میری گل کوئی نہیں پیا سمجھدا۔ سمجھ جا۔ ہاں؟ سمجھ جا۔ چلو ہن میں دینا ہن ہلر، تے مڑ تیرے کول پچھ لئی۔ او وی سبق لے لیسی مڑ، ہلر دے ہو۔ توں رات، توں ہن سبق دے، میں تیری کھانا چیز چلا بے غیرتا کتیا۔ ودھائی جانا ہے، ہولی ہولی کول بہہ کے اونوں ودھائی جانا ہے۔ کھاکھاں الٹا میریاں توں کٹنیاں نا۔ میں ایندیاں کٹیساں ہن جے اس میں گل کیتی تاں۔ شکل تاں ویکھ۔ نیندرے چڑھے ہوئے سوں۔ ہن اندر پیا ویکھ، جیویں ساری رات ہی او مڈھیاں پٹدا رہیا اتھے۔ کی حال ہے چھوہرے؟ ٹھیک ٹھاک بھائی، الحمدللہ۔ ہور سنا، طبیعت صحت؟ میری طبیعت صحت بالکل ٹھیک ٹھاک ہے۔ تے دسو، پانی پیواواں؟ نہیں، پانی شانی میں اتھوں پیتا ہے ہن۔ تے گھر والے کدے گئے؟ ماموں تاں کدے باہر نکلے ہن۔ تے اے جیڑھا اے ساجرے آیا ہے۔ ہاں۔ ساری رات پتہ نہیں کدے رہیا تے کدے نہیں رہیا۔ تے ہن ستا ہویا ہے۔ ستا پیا؟ ہاں۔ سمنا ہی آسوں، کمائیاں دے کرو۔ کیوں بیماری پے گئی سو، کم شم کرن لگا؟ ٹائمو ٹائم ساجرے گیا تو آ گیا۔ ہاں، اللہ نوں پتہ۔ توں نہ وگڑیو، تینوں آپ ونجایا تے گلیاں دا کتا ہے راج بہایا۔ توں جدوں کی اس ویڑھے چ پڑنی ہے، اے کسے نہ کھاتے چوں آن، انہاں نہ تلی تے آٹا ہے، صبح توں شام تے چولہے تے ڈو ڈو ہر تے کریندے ودے ہن۔ توں انہاں نوں گھر والا آ کے بنا چھڈیا۔ ہن او جناب جیویں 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 دیہاڑ نبڑی ہے نا، ہن او اپنے آپ چوں نکلے ودے نے۔ ہیلو۔ آ ناڑی شاڑی جیڑیاں ہے نا پھلیندا پیا، ہاں۔ تھوڑا مٹھا ہو کے پاؤ، گل کر۔ اے دسو۔ ہاں۔ بھئی، توں تاں پیا نا میری 3000 دیہاڑی ہے، کی 3000 دیہاڑی ہے؟ توں ماما لگدا ہے، میری ککھ وی نہ ہووے۔ کیوں؟ اے کوئی خصمی ہے؟ بس کوئی چھلڑ میں دے جاں تے توں آہنا میں 100 روپیہ دے، میں تیل پاؤنا اس کو۔ اس تینوں سدیا وڈھن کن بے توڑ آ کے وڈھ جا۔ وڈھن واسطے سدیا۔ اے رپھو نہ وگا میرے اتے۔ رپھو نہ وگا، زبان بند کر، معلوم۔ تے میں تیرے منہ تے مریساں گیا، پہلے مریساں گیا۔ چگل جئی۔ توں بھلا ہے کسے ہور دا، سمجھ آئی؟ او بھڑیا، او بھڑیا، میں چگل جئی نہ وے۔ میں کھوکھا رنگ۔ اے کتے نوں اتھے وڈھن کن سدا ہے۔ وڈھن واسطے چھڈے۔ اودوں ویکھ جدوں دتا اودوں کیویں سیباں طرح رنگ اس۔ نہیں، آ رنگ تیرا وی سیباں والا دسدا پیا ہے۔ تیری ہوندی نا بھین، تیری بھین۔ تیرے میں منہ وچ ہی نہ موترنا، میں تے بھین ہوندی نا، تینوں میں بھین دا، ایں، اللہ دے بندے جتیاں ماراں ہم چا کے۔ میں ویکھاں میری بھین نوں توں ٹوٹا مارے، میں تیری بھین نوں ہیٹھ جاندی کرنی۔ احمد شیر، او تیرے نال گل تاں وندے دی کرن آیا تے توں اندروں اچھلدا آیا۔ نہیں، اے سارا ڈرامہ نا میرے بوہے تے توں آ کے کروایا۔ صحیح دسیا۔ اے میرے سائیاں والی ہے، اے سائیاں والی ہے۔ ہاں، اے اونوں جیہڑیاں ٹک ٹاکراں تے بنیندا ودا، اے سائیاں والی تے ملنگی۔ ہلا، میں چنگا کرینا۔ میں ہن کھول کے بناونیاں نی ٹک ٹاکاں، جو کرنا میں کھول کے کرنا۔ جیہڑا نو نہ ہوندا، توں ہن او ساہ نہ کر لے۔ توں ٹک ٹاکاں تاں کھول کے بنائیسیں، لیکن جدوں میں اس گھر وچوں گئی ہوں، پچھتاوے توں بنا تیرے کول کوئی چیز نہیں رہی۔ لیلا، طلاق تیرے میں متھے مرینا، میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ لو مگروں، لے جا بھین نوں۔ تے آ بے دانتا، اتھوں تے کری اپڑ گیا بے دانتا۔ اوئے، کنجر نہ ہوئے تاں۔ کی پیا نا؟ ہیں؟ ایوں کھلو۔ اے، ہن آیا۔ کی کیتا؟ طلاق دے چھڈی۔ طلاق؟ جی ہاں۔ او بے غیرتا، طلاق کیوں دتی اوئے؟ میری بھنیئی آئی۔ او بے غیرتا، توں کیوں میرے پلے پے گیا؟ او تسی گونگلواں توں مٹی لاہی ودے ہو، میں جاننا پیو پترا۔ میں دے چھڈی طلاق، میں کیتے ای چنگا۔ ہن جیہڑا نہیں ہوندا، او چا کرو، میں جاندا پیاں۔ ہاں۔ میں ہن اپنی مرضیاں کرساں۔ تے جا، ساڈے لتر توں باہر ہو، توں نہ سہی تاں کوئی ہور سہی۔ واہ، واہ۔ ہن راج وی واہ ماما واہ۔ اے ساریاں پڑوبیاں چلاکیاں میں تے جاننا۔ میں اے نہ سمجھ پاگل، میں وی 12 ماگاں دے تھوتا۔ روندا ویکھ، روواں وی تاں پوری ساری عمر۔ ملنگی۔ ویکھ پئی چمڑا نہ، اے ٹورے، میں تینوں کہنا گات لئی نہیں، اے ٹور میری بھین۔ کسے نہ کھاتے دے نہ ہوندے تاں۔ میری بھنیئی نوں طلاق دے چھوڑی ہے، کوئی اللہ خیر کو بنے۔ او ڈوئی تے ڈال نہ لگی۔